اس دنیا دی گرمی نو اسی برداشت نہیں کر رہے ہیں. اینی دور تو سورج کھڑا ہو کر کے تپش پہنچا رہا ہے. کل قیامت دی گرمی دے بارے کدے سوچیا ہے؟ 50,000 سال دا دن ہوئے گا. اس دن دے بارے کدے سوچیا ہے؟ کیا کدے ذہن اندر یہ بات آئی ہے یار میرے کو دنیا دی گرمی برداشت نہیں ہو رہی، میں آخرت دی گرمی کس طرح برداشت کروں گا؟ اور پھر جنہ دے دلان دے اندر یہ بات آ گئی، پھر وہ رب العالمین دے کو انہوں نے ڈرنا شروع کر دیتا. اور پھر میں ستے نہیں رہے، اپنی من مانی اندر زندگی نہیں گزاری، بلکہ اس مالک دے کو ڈر ڈر کر کے زندگیاں گزاریاں کہ اللہ ساڑھے کو دنیا دی گرمی برداشت نہیں ہو رہی، اللہ ساڑھے کو آخرت دی گرمی کس طرح برداشت ہوئے گی؟ آخرت کے اندر اس دن اندر ساڑھے کو اللہ کھڑا نہیں ہویا جائے گا. مالکا اسی تیرے کو ڈر گئے ہاں، ساڑھے دلان دے اندر اس مالک دا ڈر آ چکیا ہے. تے جدو دلان اندر ڈر آئے اور ڈر پھر بندے نو باغی نہیں بناندہ. جس ویلے دلان اندر ڈر آ جائے او دل اللہ رب العالمین دی عبادت والے کر کے آئے گا. جس دل اندر میرے مالک دا ڈر آ جائے او دل عبادت والے کر کے آئے گا. جس دل اندر اللہ رب العالمین دا ڈر آ جائے او دل رب العالمین دی عبادت کرنے والا بنائے گا، نمازی بنائے گا، مسجد دے اندر لے کر کے آنے والا بنائے گا. اللہ رب العالمین دی کلام دی تلاوت